يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. أفضل البشر بعد الأنبياء والمرسلين سيدنا وحبيبنا وإمامنا وخليفتنا سيدنا أبو بكر رضي الله تعالى عنه. اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. آقا ہے دریا تو کنارے ہیں صحابہ، آقا ہے چاند تو ستارے ہیں صحابہ. اس قوم کو بیدار تو ہو لینے دو، قوم کا ہر فرد پکارے گا کہ ہمارے ہیں صحابہ.
امام المرسلین، امام المجاہدین، امام اعظم پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ دوستوں، بزرگوں اور عزیز ساتھیوں، میری معززات مقررات اسلامی اور روحانی ماؤں اور بہنوں، آج 5 جنوری 2024 22 جمادی الاخر جمعے کا دن ہے۔ تاریخ اسلام کے اندر 22 جمادی الاخر کا دن ایک منفرد حیثیت کا حامل ہے، کیونکہ یہ وہ دن ہے جس دن کے اندر پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاریغار، آپ دے ہم سفر حضر اور سفر دے ساتھی، بدر احد خندق دے ساتھی، آپ دے درینہ دوست، پوری کائنات دے انبیاء تو بعد افضل ترین آدمی، خلیفۃ بلا فصل، سیدنا حبیبنا امامنا و خلیفتنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دی اج وفات دن۔ آپ آج تو تقریباً 1425 سال پہلے آج دے دن 12 جمادی الاخر سن 13 ہجری کے اندر اس دنیا کو پیر والے دن رخصت فرما گئے۔ میں انشاءاللہ آج دے اس خطبے کے اندر صرف حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا تسی احباب کے سامنے تعارف بیان کرنا چاہوں، انہاں دی عظمت، انہاں دی فضیلت، انہاں دا مقام، اس کو بیان کرنے واسطے ایک جمعہ نہیں، 1 گھنٹہ 2 گھنٹے کا وقت نہیں، بلکہ کئی ایام کا وقت درکار ہے انہاں دی عظمت کو بیان کرنے واسطے۔ چونکہ آج قدرتی طور پہ جمعہ کا دن ہے اور آج ہی حضرت ابو بکر کی وفات کا دن ہے، اس حوالے میں صرف اس کا تعارف بیان کرنے کی کوشش کروں گا۔ کون ہے ابو بکر رضی اللہ تعالی عنہ؟ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے 2 سال تے 6 مہینے عمر ہو چکی ہے، آپ کو دنیا کے آئے ہوئے عام الفیل کا سال ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی پیدائش کو 2 سال 6 مہینے بعد حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ سن 573 عیسوی کے اندر مکہ المکرمہ کے اندر پیدا ہوئے۔ اس وقت انہاں دا والد جس نو ابو قحافہ کہا جاتا سی اور اس کا نام سی حضرت عثمان، جڑے اجے مسلمان نہیں ہوئے، کنیت انہاں دی ابو قحافہ سی، جس تو کہ مشہور سن۔ انہاں دی کوئی اولاد بچتی نہیں سی، بیٹا پیدا ہونا، بیٹی پیدا ہونی، فوت ہو جانی۔ انہیں نظر بنی کہ اگر سانو اللہ پاک نے بیٹا عطا کیتا تے اسی بیت اللہ اور خانہ کعبہ دی حفاظت واسطے اس کو مامور کر دیاں گے، وقف کر دیاں گے۔ قدرتی بات اللہ پاک نے انہاں دے گھر ابو بکر کو پیدا فرما دیتا، اور حضرت ابو بکر فوت نہ ہوئے، اللہ پاک نے صحیح سلامت پیدا فرمایا۔ تو انہاں دے والد نے ابو بکر کا نام رکھ دیتا عبد القعبہ، یعنی کعبہ کی خدمت کرنے والا، کعبہ کا بندہ، کعبہ والا۔
جڑا بعد کے اندر اسلام قبول کرنے تو بعد میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس نام کو چینج کرتا اور آپ کا نام رکھ دیتا عبداللہ۔ ابو بکر کا اسلامی نام کی ہے عبداللہ، اور انہاں کا لقب ایک صدیق ہے، ایک عتیق ہے۔ کنیت انہاں دی ابو بکر ہے، جس کو زیادہ مشہور نے۔ والدہ نام عثمان، اس کی کنیت ابو قحافہ۔ ماں کا نام ام الخیر، بڑی نیکیاں کردی ہوندی سی، بڑا صدقہ خیرات کردی سی، اور انہاں دا نام سی سلمہ بنت صخر، جڑی بعد کے اندر مسلمان بھی ہوئی۔ 7 پشتاں تو بعد ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا رشتہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پشت دے نال جا ملدا ہے، آپ دے نال مل جاتا ہے۔ 13 سال اسلامی زندگی آپ نے مکہ کے اندر گزاری۔ بعد کے اندر میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کی وفات تو بعد ابو بکر کو اللہ پاک نے خلافت دے ہمکنار فرمایا، مسلمانوں کے خلیفہ بلا فصل بنے، اور اس منصب کے اوپر 2 سال 6 مہینے آپ خلافت کے منصب کے فائز رہے۔ اس بعد 22 جمادی الاخر اج دے ہی دن بروز پیر شمار والے دن 13 ہجری نو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اس دنیا تو وفات پا گئے۔ نبی دنیا تو گئے تے آپ کی وفات دے وقت عمر بھی 63 سال۔ ابو بکر دنیا تو گئے تے وفات دے وقت عمر سی 63 سال۔ نبی دنیا تو گئے، وفات دے وقت دن سی سوار دا، آپ صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے دن سوار دا، ابو بکر دنیا تو گئے تے دن سوار دا۔ آقا دنیا تو گئے، آپ کی گود، آپ کا سر مبارک اماں جی عائشہ کی گود کے اندر۔ ابو بکر دنیا تو گئے، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی حضرت اماں جی عائشہ صدیقہ دے کول۔ یعنی اللہ پاک نے ایسی مشابہت پیدا فرما دی تھی کہ جو صفات اللہ پاک نے آقا علیہ السلام کو عطا فرمائیاں، وہ صفات ابو بکر کو عطا فرمائیاں۔ آپ دنیا تو گئے دن سوار دا کہ سورج نکل رہا ہے اور رات جا رہی، ابو بکر دنیا تو گئے کہ سورج نکل رہا ہے رات جا رہی۔ ایسا سجود اللہ پاک نے دونوں دربار دیا۔ کون ہے ابو بکر؟ اللہ پاک نے دنیا کے اندر ساری مخلوقات کے اندروں اپنے انسانوں کو افضل بنایا، اور انسانوں کے اندروں سب تو افضل ترین اگر کوئی ہے نہیں کہ وہ انبیاء کی جماعت ہے۔ انبیاء کی جماعت تو بعد یعنی 1,24,000 انبیاء کا اگر تذکرہ کر دیتا جائے کہ انہوں تو بعد صرف امت محمدیہ ہی نہیں بلکہ آدم علیہ السلام کو لے کے قیامت تک آنے والے ہر انسان نالوں افضل، اعلیٰ اور سردار دنیا کے اگر کوئی ہے نہیں تو انہوں کا نام ہے سیدنا ابو بکر رضی اللہ عنہ، سارے رضی اللہ عنہ۔ اتنی عظمت والے، اتنے مقام والے، فرمایا کہ افضل البشر بعد الانبیاء والمرسلین سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ، کہ انبیاء تو بعد اگر سب تو افضل ترین بشرہ دے وچوں کوئی ہے نہیں کہ وہ کون نے؟ ذرا بولو کون نے؟ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں دا ہی تذکرہ اج دے اس خطبے دے اندر بیان کراں گا۔ اللہ پاک نے جنت دے اندر جان واسطے بھی 4 درجے بیان فرمائے۔ کتنے درجے؟ 4۔ جنت دے اندر 4 قسم دے لوگ جنت سے جان گے۔ جڑا بھی قیامت تک جنتی بنے گا انہوں 4 شکلاں دے اندر ہو کے جنت سے جانا پڑے گا۔ سب تو پہلا درجہ ہے اس کے اندر جنت سے جان والا وہ ہے انبیاء۔ دوسرا درجہ ہے، پہلے درجہ انبیاء کا،
جنہاں دی صدارت کرن گے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یعنی 1,24,000 انبیاء دنیا کے آئے اور انہاں انبیاء دا سردار کون ہے؟ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اس تو بعد دوسرا درجہ جنت کے اندر جڑے جان گے وہ ہے نے صدیقین، سچ بولن والے، تصدیق کرنے والے، صدقہ خیرات کرنے والے. اور اس جماعت کا سردار کون ہوئے گا؟ سیدنا ابوبکر رضی اللہ تعالیٰ. تیسری جماعت جڑی جنت کے اندر جائے گی وہ جماعت شہداء دی. میرے محبوب پیغمبر نے فرمایا کہ میری شہداء دی جماعت کا سردار سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ. یعنی جتنے بھی درجات بیان فرمائے انبیاء تو بعد دوسرا درجہ صدیقین کا. اور یہ میں نہیں کہہ رہا بلکہ اللہ قرآن کہہ رہے کی فرمایا اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. انبیاء جماعت جنتی ہے، دوسری جماعت صدیقین دی ہے. صدیقین سارے دے سارے جنتی نے. اور صدیقین کا سردار کون ہے؟ سیدنا ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ. میں اپنے کو نہیں کہہ رہا بلکہ اللہ پاک نے خود میرے ابوبکر کو صدیق کیا ہے، خود ابوبکر کو سچا کیا ہے، صدیقین کا سردار کیا ہے. کیسے کیا ہے؟ حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اس طرح نکلے نے. ایک یہودیاں دا سردار، یہودیاں دا عالم ہے جدا نام فنحاس، کہ اپنے لوگوں کو جمع کر کے خطاب کر رہے ہیں، خطبہ دے رہے ہیں، یہ قرآن دی آیت پڑھ رہے ہیں من ذا الذی یقرض اللہ قرضا حسنا. کہ ویکھو لوگو مسلماناں دا رب، محمد دا رب، ابو بکر دا رب، عمر دا رب، عثمان دا رب، علی المرتضی دا رب، دیگر صحابہ دا رب جڑے ہیں وہ اپنے قرآن کے اندر لوگوں کو قرض مانگ رہے ہیں. کہ بار بار قرآن کے اندر کہندا ہے من ذا الذی یقرض اللہ قرضا حسنا. یعنی اسے آتا مذاق اڑان لگا، طنز بیان کر رہے ہیں کہ اللہ دیکھو مسلمانوں دا رب غریب ہو گیا ہے، نعوذ باللہ مسلمانوں دا رب فقیر ہو گیا ہے، یہ دیکھو دولت ہو گئی، یہ خزانے ختم ہو گئے. ابو بکر دا گزر ہویا ہے، میں صدقے پہ قربان جاواں. جرأت دا مظاہرہ کرنے والا ابو بکر، بہادری دا نام ابو بکر، قوت دا نام ابو بکر، صداقت دا نام ابو بکر، شجاعت دا نام ابو بکر، غیرت دا نام ابو بکر، حمیت دا نام ابو بکر، نیکیاں دے مرکے دا نام ابو بکر. ابو بکر دے کناں دے اندر اس یہودی دی آواز پہ جاندی ہے، برداشت نہیں ہویا، غصے دے اندر آ گئے کہ سارے مجمع دے سامنے، یہودیاں دے مجمع دے سامنے جا کے فنحاس سے تھپڑ لگا دیتا، یہودیاں دے عالم کو مار دیتا. اس دے تھپڑ لگایا کہ اے جڑا مقدمہ لے کے میرے آقا علیہ السلام دی عدالت دے اندر آ جاندے نے. آگے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی مقدمہ لے کے آئے ہیں، کیس لے کے آئے ہیں، ان لگتا ہے تسی انصاف کرو گے، اج ساڈے نال عدل و انصاف کرو گے. اے تہاڈا یار ہے نا جڑا ابو بکر، اس نے اج سارے ساڈے یہودیاں دے سامنے ساڈے راہبر نو، ساڈے عالم نو، ساڈے خطیب نو تھپڑ مار دیتے. لہذا ان دا اسی بدلہ لینا چاہنے. میں صدقے تے قربان جاواں. آقا فرماندے نے مینوں اللہ پاک نے عادل بنا کے بھیجے ہے، میرا سب تو قریبی یار، میرا سب تو قریب چلتے رہنے والا ابو بکر اگر انہیں تھپڑ مارے تے بلا وجہ مارے ہیں، آج میں انہیں کو بدلہ لے کے دکھاواں گا. ابو بکر کو بلایا گیا، میرے آقا کے سامنے آگے فرمایا ابو بکر تیری شکایت لگی ہے، کیا تسی یہودیاں دے عالم کو تھپڑ مارے ہیں؟ ابو
بکر نے مکرے نہیں، فوری طور پہ کہہ دیتا آقا جی ہاں میں اس کو تھپڑ لگایا ہے۔ فرمایا کیوں لگایا ہے؟ یہ میرے رب دے خلاف بریاں باتاں کہہ رہا سی کہ تسی تہاڈا رب فقیر ہو چکا ہے، نعوذ باللہ، وہ خزانے ختم ہو گئے، وہ غریب ہو گئے ہیں، لوگوں کو قرض مانگ رہے ہیں۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اتنی گل کیتی یہودی مکر گئے، انہوں نے پتا سی کہ یہ بحق دے اندر کسی نے گواہی نہیں دینی۔ جدوں مکرے میرے آقا فرماندے نے ابو بکر جا کے گواہ لے کے آ، اگر گواہ نہیں تو سزا واسطے تیار ہو جا۔ ابو بکر کہنے لگے آقا جی مجمع یہودیاں دا، مجلس یہودیاں دی، مقام تے جگہ یہودیاں دا، کارتے منصب جڑا حویلی یہودیاں دی، بیان کرنے والا یہودی، سنن والے یہودی، ایتھے میرا کوئی بھی کوئی نہیں سی، میری بات کی گواہی کوئی نہیں دے گا، میرا کوئی گواہ کوئی نہیں۔ آقا فرماندے نے ابو بکر پھر تھپڑ کھان واسطے تیار ہو جا، بدلہ دین واسطے تیار ہو جا، میں صدقے تے قربان جاواں۔ عرشاں تے رب نوں حیا آ گئی، فوری طور تے بول اٹھیا میرا جبریل، جی رب جلیل کی حکم ہے۔ فرمایا جبریل چھیتی جا، میرے ابو بکر نوں جھوٹا نہیں ہون دینا، میرے ابو بکر تے تھپڑ نہیں پینا چاہیے، ابو بکر نوں سزا نہیں ملنی چاہیے۔ اگر زمین تے کوئی گواہ نہیں ابو بکر دا تے عرش بری تے میں رب خود گواہیاں دے رہا ہوں کہ ابو بکر جیسا صدیق دنیا تے ہے ہی کوئی نہیں۔ اور فرمایا جبریل جلدی جا، اے قرآن کی آیت لے کے تے میرے محمد کے قلب اطہر تے نازل ہو جا۔ یہ فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنكتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ فرمایا آقا جی میں رب عرشاں تو گواہی دے رہا ہوں ابو بکر دا قصور کوئی نہیں، یہ سچا تے صدیق آدمی ہے، یہ سچا ہے۔ جڑی گل یہودیاں نے کہی ہے اس نو آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے اللہ فرماندے نے کہ اسی ابو بکر دی گواہی دے رہے ہیں کہ یہودیاں نے گل کہی سی جس تو مکر رہے نے۔ سنکتب ما قالوا، بلکہ اپنی کتاباں دے اندر اسی انہاں یہودیاں دی بات نو لکھ کے دتا ہے کہ قیامت تک لوگاں دے سامنے ابو بکر دی عظمت تے شان نو لوگاں دے اوتے واضح بھی فرما دیتا ہے۔ ابو بکر میرا ہے تے ابو بکر نو برا کہن والے دا حال میں کی کراں گا۔ فرمایا وانا قول ذوقوا عذاب الحریق، جڑا ابو بکر نو جھوٹا کہے گا سی اس نو جہنم دی بھڑکدی ہوئی اگ دے اندر داخل کر دیاں گے۔ ابو بکر سچا، آپ علیہ الصلوۃ والسلام دے سیار ابو بکر دی صداقت دی گواہی اللہ نے عطا فرمائی، اور یہ نام کی بنے ہے صدیق، اور صدیق کا دوسرا لقب کنوں عطا فرمایا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام معراج کرنے واسطے گئے، زمین تو آسمان کا سفر کیتا، بیت اللہ تو بیت المقدس کا سفر کیتا ہے، بیت المقدس تو پہلے آسمان کا، دوسرے آسمان کا، تیسرے چوتھے پنجویں چھویں ستویں ستاں آسماناں دی سیر کر لئی، جنت دی سیر کر لئی، جہنم دے نظارے دیکھ لے، سارا کچھ دیکھ کے زمین تے آ رہے نے۔ جبریل کو پوچھا جبریل دس تے صحیح وقت کتنا کو ہے؟ آقا جی اجے وقت تے تھوڑا ہے، تواڈے دروازے دی کنڈی جڑی ہلدی چھڈ کے آئے سی وہ اجے بھی حرکت دے اندر ہے، جس بستر دے کو تانوں اٹھا کے لے کے آئے سن وہ بستر اجے بھی قدم ہے، وقت تھوڑا جہا، سفر اتنا لمبا، سیرا جنت دیاں بھی ہو گئیاں، جہنم دیاں بھی ہو گئیاں، ستا آسمان
अलैहिस्सलाम ने मक्के के अंदर आके वाक़या में राज बयान फरमाया। अंबिया अलैहिस्सलाम दे सहाबा कराम अजे तस्दीक करन दे अंदर जरा दिक्कत महसूस कर रहे सन। काफिरा ने फौरी तौर पे घेरा पा लिया कि किस तरह हो सकता है इतना लंबा सफर रात दियां चंद घड़ियां दे अंदर, चंद सैकड़ों के अंदर हो जाए। अबू जहल को मौका लग गया। अबू बकर मजलिस के अंदर मौजूद कोई नहीं। बात बन जाए कि अज सब तो पुराना यार ते सब तो मेरा आका दा करीबी यार अबू बकर दे नाल उस आका दे खिलाफ करने का मौका लग गया। जाके अबू बकर को आंदा है, अबू बकर दस से सही अगर कोई बंदा ये कहे कि मैं रात की चंद हिस्से के अंदर चंद घड़ियां नहीं बल्कि चंद सैकड़ के अंदर बैतुल्ला तो बैतुल मुकद्दस और बैतुल मुकद्दस तो सत्ता आसमानों की सैर करके जमीन पे आया वा, क्या कोई इस गल को मनेगा या नहीं? अगे सुनिए अबू बकर का जवाब। फरमाया अगर पूरी दुनिया ये बात कहे ते अकल च आंदी नहीं, ये मेरा यार कहे ते फिर अकल को मनना नहीं। जे आका ने बात कही है ते मेरे आका ने हक किया है, सच किया है कि आका फरमाते ने ओ मेरा यार अंत सदीक तू ही सच्चा सदीक है, सिद्दीकीन दा सरदार है, अंबिया तो बाद पूरी कायनात दा सरदार है। सुनो अगली तीसरी रिवायत मेरे आका अलैहिस्सलाम दे सहाबी हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु दी शान के मुतल्लिक मौलाना दाऊद रास रहमतुल्लाह अलैह ने बुखारी की शरह लिखी है। उसके अंदर एक हदीस लेके आए कि हजरत अबू बकर नूं इन्हां दे बाप अबू कहाफा इन्हां ने नाम लिया है कि बैतुल्लाह के अंदर चले गए। बैतुल्लाह के अंदर बुत खाना मौजूद है, बुतों के अंदर अबू बकर नूं दाखिल कर दिता। अबू कहाफा आप काम चले गए, बाप काम चला गया। अबू बकर और बुतों के नाल कल्ले ने ते सामने खड़े बुत ने ते बुतों नाल गल्लां करनियां शुरू कर दित्तियां। अबू बकर आंदे ने ओ खुदावो ओ मुशरिकीन दा दे रब्बो बोल के दे दसो ना ए माल तोड़े सामने पे है, मिठाइयां सामने पईयां ने, खाने सामने पे ने, खांदे क्यों नहीं? जवाब मिलता नहीं। अबू बकर फरमाते ने मेरे को कपड़े मौजूद कोई नहीं, मैनू कपड़े अता कर दियो, मिलते कोई नहीं। मैनू भुख लगी है, खाना अता कर दियो, खाना मिलता कोई नहीं। अबू बकर रज़ियल्लाहु तआला अन्हु ने थोड़ी जी देर गलबात की कि जो गुस्सा आया कि उन्हां सारे जिन्ने भी बुत ने उन्हां लत्तां बावां वड़ दित्तियां। ओह अमल मक्के दे अंदर दोबारा दोहरा दिता जेड़ा सैयदना इब्राहीम खलीलुल्लाह अलैहिस्सलाम ने कीता सी। सारे बुतां दीयां बावां लत्तां वड़ दित्तियां ने। अबू कहाफा काम तो वापस आया, अपने माबद के अंदर दाखिल होया। अबू बकर नूं देखिया, गुस्से च आ गया। फरमाया अबू बकर ऐ की कीता ही पुत्रा, सारे मेरे खुदा वड़ दित्ते ने, मेरे खुदावां दीयां लत्तां बावां जुदा कर दित्तियां ने। अबू बकर फरमान लगे अबू जान मैं ना को खाना मंगया, इन्हां ने मैनू खाना नहीं दिता, इन्हां को कपड़े मंगे, इन्हां ने कपड़े नहीं दिते। इस वास्ते मैनू गुस्सा आ गया, मैं इन्हां दीयां लत्तां बावां वड़ दित्तियां। अबू कहाफा ने अबू बकर नूं पकड़िया, अपनी ज़ौजा मुहतरमा अबू बकर दी मां उम्मुल खैर दे कोल ले गए, जाके सारा वाकया सुनाया। उम्मुल खैर कहन लगी ऐ अबू कहाफा अबू बकर नूं कुछ ना किया दे, कुछ ना किया दे, जेड़ा रब अपने आप नूं नहीं बचा सके उन्होंने साडियां की हिफाजत करनियां ने। नाल ही दूसरी गल कह दी थी अबू कहाफा अबू बकर नूं कुछ ना किया दे, अजे दुनिया ते अबू बकर आया कोई नहीं सी, मेरे पेट के अंदर मौजूद सी। ते मैं जदों बाजारां दे अंदर चलदी सां ते आसमान तो आवाज़ां आंदियां सी, अर्श तो आवाज़ां आंदियां सी। ऐ उम्मुल खैर तेनू एक मैं लाल अता करांगा, एक बेटा अता करांगा, एक सोना हीरा अता करांगा जिदा आसमान ते नाम सदीक होएगा ते दुनिया ते नाम अतीक होएगा। यानी आका दे सहाबी अबू बकर दुनिया ते आए नहीं,
کہ انہاں دی صداقت دیاں تمام دے آن تو پہلے اللہ پاک نے پا دیا۔ ایسی عظمت والی شخصیت حضرت ابوبکر رضی اللہ تعالی عنہ اے آقا فرماندے نے یا ابا بکر انت عتیق من النار، اللہ نے تینوں جہنم دی اگ تو آزاد کر دیتا ہے۔ تیرا لقب عتیق بھی ہے، تیرا لقب صدیق بھی ہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی ابوبکر دا لقب پہلا صدیق ہے۔ سمجھ آ گئی صدیق کیوں کیا جاتا ہے؟ کیونکہ عرش والے نے کیا ہے۔ عتیق کا پتہ چل گیا کیونکہ عتیق کیوں کیا جاتا ہے؟ آقا نے فرمایا انت عتیق من النار، اے ابوبکر تینوں اللہ پاک نے جہنم کو آزاد کر دیتا ہے۔ پوری کائنات کا پانی جہنم کے اوپر پا دیتا جائے کہ جہنم نو کوئی ٹھنڈیا نہیں کر سکتا، جہنم دی گرمی نو کوئی برداشت نہیں کر سکتا۔ ابوبکر دنیا دی بہت شخصیت ہے جس تو جہنم بھی آتی ہے، اللہ میرے اندر ابوبکر رونا آتا نہیں۔ تو جہنم تو آزاد عتیق کا بنا آئی ابوبکر تو ابوبکر کیوں کیا جاتا ہے؟ ابوبکر ہے حضرت ابوبکر دی کنیت، نام سے انہوں نے عبداللہ تے کنیت ابوبکر، حالانکہ کنیت پہنی ہے بیٹی دے نام تو یا بیٹے دے نام تو، لیکن ابوبکر دے نام کسی بیٹی دا نام بکر ہے تے نام کسی بیٹے دا نام ہی بکر ہے۔ بکر دا معنی ہوتا ہے نیکیاں والا اور ابو دا معنی ہوتا ہے نیکیاں دا باپ، نیکیاں دا مربع۔ ایسا وجود، ایسا جسم، ایسی شخصیت جس کے سب کے بالوں تو لے کے پیر کے ناخن تک ایک ایک انگ اللہ دی نیکی اور عبادت کے اندر رچیا اور مشا ہوئے، اس کو کہتے ہیں ابوبکر۔ اور کس طرح کیا سی میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ کے اندر موجود نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے صبح دا وقت ہے، آقا فرماندے نے من اصبح منکم اليوم صائما، میرے صحابہ، میرے جانشار، میرے وفادار، تسی نیکیاں تے بڑیاں کر دے ہو، تسی اللہ کا ذکر تے بڑا کر دے ہو۔ من اصبح منکم اليوم صائما، کون ہے جنہیں آج کسی نے روزہ رکھا ہوئے؟ وحد حضرت ابوبکر سن جڑے فوری کھڑے ہو گئے، فرمایا انا صائم، آقا جی میں روزہ رکھے ہیں۔ آقا فرمان لگے من تبع منکم اليوم جنازۃ، کون ہے جنہیں آج کسی جنازے کی پیروی کی ہے، جنازہ پڑھ کے آیا ہوئے؟ ابوبکر فرماندے نے آقا جی میں ہمیں جنازہ پڑھ کے آیا ہوں۔ آقا فرماندے نے فمن منکم اليوم فمن اطعم منکم اليوم مسکینا، کون ہے جس نے کسی مسکین تے غریب کو کھانا کھلایا ہوئے؟ ابوبکر فرماندے نے آقا جی میں کھانا کھلا کے آیا ہوں، میں مسکینوں کو کھانا دے کے آیا ہوں۔ آقا فرماندے نے من عاد منکم اليوم مریضا، کون ہے جڑا کسی بیمار کی تیمارداری کر کے آیا ہوئے؟ کون ہے جڑا کسی بیمار دیاں بیمار کرسیاں کر کے آیا ہوئے؟ ابوبکر نے ہاتھ کھڑا کر دیتا، آقا جی میں کر کے آیا ہوں۔ آقا فرماندے نے کوئی نیکی ایسی نہیں جڑی تیرے اندر نہ موجود ہوئے۔ آپ نے فرمایا انت ابوبکر، انت ابوبکر، ابوبکر جائے تو بعد تیرا نام ہی نیکیاں والا، نیکیاں والا، اچھائیاں والا، بھلائیاں والا رکھ دیتا ہے۔ کہ آسمان کا رب بھی فرمانا ہوئے گا کہ ابوبکر ہوئے جس اندر نیکیاں ہی نیکیاں نے۔ ایک اور روایت سنیے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، جگہ دے پیر فرماندے نے لو ان احدکم نظر تحت قدمیہ، آقا فرماندے نے ایک ایسا بندہ من جر ثوبہ خیلاء لا ینصر اللہ یوم القیامہ، ایسا بندہ جس کا اپنا دوپٹہ تہہ بند پینٹ یا شلوار پورے ٹخنیاں تو نیچے آئے گی، نیچے لٹک رہی ہوئے گی، وہ غرور کے تکبر کی وجہ تو پھیلا رہا ہوئے گا، آسمان دا رب کدی وہ دے وال رحمت کی نگاہ نال نہیں دیکھے گا۔ ابوبکر دے کولوں گل پہنچ دی ہے، حدیث پہنچی، ابوبکر دوڑے دوڑے میرے آقا دے کول آ گئے، فرمایا آقا جی میرا تھوڑا جہا پیٹ بڑا ہو گیا، میری چادر میرے پیٹ تے ٹکدی کوئی نہیں، تھلے چلی جاندی ہے۔ آقا جدوں دی حدیث سنی ہے میرے دل دے اندر
اگر ایسا کم کر بھی لے کہ تینوں اللہ کے گناہگاراں دے اندر داخل ہی نہیں فرمائے گا. کیوں نہیں فرمائے گا؟ آقا فرماتے نے ابو بکر مینوں بھی پتہ ہے تو میرے رب نوں بھی پتہ ہے کدی تو جان بوجھ کے گناہ کر سکدا ہی نہیں. میرے آقا نوں بھی اتنا اعتماد سی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پہ. آئیے اور تیسری فضائل سنیے. ابو بکر کا بھی پتہ چل گیا کس نوں کہا جاندا ہے، صدیق کا بھی پتہ چل گیا، عتیق کا بھی پتہ چل گیا. اور آؤ ابو بکر نوں کس نوں کہا جاندا ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام زمین دے اوتے تشریف فرما نے لیٹے ہوئے نے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی ماں بھی قریب ہے. آسمان دی طرف رات اچ وقت ہے، آسمان دی اوتے نیری رات ہے تے بالکل آسمان صاف نظر آ رہے ہیں، تاریاں دی چرمٹ جگمگا رہے نے. اما جی عائشہ دیاں نگاہاں تاریاں تے پہ گئیاں، تارے بہت زیادہ آسمان دے اوتے. اما جی عائشہ بول اٹھیاں، آقا جی دسو تے صحیح نام دنیا تے کوئی بندہ ایسا بھی ہے وے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہون؟ آقا فرماندے نے ہاں عائشہ میرا عمر ایسا ہے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہے. اما جی عائشہ ذرا ڈھلایا منہ کر لیا، سوچن لگیاں میں نے کیا سی کہ آقا میرے ابو دا نام لین گے، انیاں نیکیاں تے ساریاں عمر نوں مل گئیاں تے میرے ابو نوں کی ہے؟ آقا فرمان لگے نہیں ایسا تیرے چہرے تو میں پڑھ لیا ہے تو خوش نہیں ہوئی، شاید تیرے دل دے اندر ایک گل سی کہ میرے باپ دیاں انیاں نیکیاں ہون گیاں. سن میں محمد کیا نا عمر دی ساری زندگی دیاں نیکیاں جمع کر کے ایک پلے دے اندر رکھ دتیاں جان تے ابو بکر دی ایک رات دیاں نیکیاں دوسرے پلے دے اندر رکھ دین تے عمر دی ساری زندگی دیاں نیکیاں مل کے ابو بکر دی ایک رات ہجرت والی اس نیکیاں دا مقابلہ کر سکدیاں نہیں کر سکدیاں. اے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جس نوں کہا جاندا ہے نیکیاں دا مرتا نیکیاں والا. کون ابو بکر ہے؟ آقا فرماندے نے نہیں میری عائشہ اگے سن لے، اگر پوری کائنات دا ایمان جمع کر کے ترازو تے ایک پلے دے اندر رکھ دتا جائے تے میرے ابو بکر کلے دا ایمان جمع کر کے ترازو دے دوسرے پلے دے اندر رکھ دتا جائے، پوری کائنات دا ایمان مل کے میرے کلے ابو بکر دے ایمان دا مقابلہ نہیں کر سکدا. اے جے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ سارے انبیاء دے دروازیاں تے چل کے انہاں دے صحابہ آیا کرتے سن، لیکن ابو بکر دی شان کتنی کہ آقا خود چل کے ابو بکر دے دروازے پہ جایا کر دے. آنا میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ پاک نے ہجرت کا اعلان فرمایا، ہجرت دیاں اجازتاں دے دتیاں. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ہجرت دا ارادہ فرماندے نے. آقا فرماندے نے ابو بکر ٹھہر جا، مینوں رب کولوں امید ہے کہ اللہ مینوں بھی ہجرت دی اجازت دے دے گا. ابو بکر رک جاندے نے، سارے صحابہ ہجرت کر کے مدینہ پہنچ گئے. علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آقا نے اپنی ایمانتاں دے دتیاں، مانتاں دے دتیاں کہ اے مکے والیاں دیاں مانتاں لوٹا دینیاں نے. دوپہر دا وقت ہے، گرمی دا موسم ہے، سارے لوگ اپنے گھراں دے اندر آرام فرما رہے نے. میں صدقے تے قربان جاواں ابو بکر اپنے گھر دے اندر تشریف فرما نے. دوروں دیکھا کہ ایک آدمی آ رہے ہیں جس نے مناسا مارے ہوئے ہیں، اپنے چہرے کو لگایا ہوئے ہیں، گرمی کی شدت تو بچن واسطے ابو بکر دے گھر نوں چلے آ رہے ہیں. ابو بکر باہر نکلے نے، دروازے دے قریب آئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام سامنے کھڑے نے، چہرہ لگایا ہے. اس انسان نے دیکھا کہ سونے محمد صلی اللہ علیہ وسلم سن. ابو بکر فرمان لگے فدا کا امی و ابی، اے کائنات دے سردار پیغمبر جی مینوں آرڈر کر دیندے ابو بکر سب کچھ نچھاور کر کے تڑے در تے آ جاؤں، تسی میرے کو چل کے کیوں آئے ہو؟ گرمی دا موسم دے اندر اپنا گھر بار چھڑ کے میرے کو کیوں آئے ہو؟ فرمایا ابو بکر میں خود نہیں آیا، مینوں آسمان دے رب نے تیرے دروازے تے بھیجے ہے تے فرمایا کہ تیری ہجرت دا ساتھی ابو بکر
روئے گا۔ اور فرمایا ابو بکر آج ذرا میری سیر پہ ہو کے گل سننا، میں چند خفیہ باتیں تیرے نال کرنا چاہنا، رازیاں باتیں کرنا چاہنا، میں صدقے تے قربان جاواں۔ ابو بکر فرماندے نے آقا جی کلا میں ہی نہیں بلکہ میرے گھر دا ہر فرد تواڈے تے قربان ہو جائے گا، کٹ جائے گا، مر جائے گا، لیکن تواڈے راز نو افشا بھی کرے گا۔ جاؤ میرے آقا دی زندگی دے جتنے بھی سفر نے، جتنے بھی ایام نے، جتنیاں بھی راتاں نے، سارے دا مطالعہ کرو۔ سب تو مشکل ترین سفر، سب تو مشکل ترین دن، سب تو مشکل ترین رات اگر ہے تو ہجرت دی رات ہے، جس وقت انسان نو اپنی موت یقینی دا تصور کیتا جا رہا سی کہ آقا نو ہجرت والی رات بچن دی امید کوئی نہیں۔ اتنے مشکل ترین سفر دا ساتھی اگر کوئی بنے تے کون؟ بولو کون؟ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ پورے سفر دے اندر خدمات دن دن تے دن راتاں دا سفر ہے کہ خدمات دین والے ابو بکر دا گھرانہ سارے دا سارا مامور ہے میرے آقا دی خدمت دے اوتے۔ جاؤ جڑے لوگ آندے نے ابو بکر نے مال لین واسطے آقا دے نال رہنے، خدا دی قسم میرے آقا دا ہجرت دا سفر ہے، میرے آقا دے جسم دے اوتے ایک چیز بھی ایسی نہیں جڑی اپنی موجود ہوئے، ساری مہیا کرنے والا ابو بکر ہے۔ جس اونٹ دے اوتے بیٹھے نے وہ اونٹ حضرت ابو بکر دا، جڑی مہار نو پکڑن والا غلام ہے عبداللہ بن عریقت، وہ بھی حضرت ابو بکر دا غلام ہے۔ دودھ پلان والا عامر بن فہیرہ یہ بھی ابو بکر دا غلام ہے۔ خود ابو بکر نالے غار کے اندر گئے، اپنی چادر دیاں ٹکڑیاں پھاڑ پھاڑ کے، ٹکڑیاں پھاڑ پھاڑ کے، ہیرا کر کر کے غار دے دانے تے سوراخاں بند کیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اجے تشریف فرمانے غار دے اندر کافراں دیاں فوجاں پہنچیاں نے۔ ابو بکر فرماندے نے اے آقا جی لو ان احدکم نظر تحت قدمیہ لابصر ما فقال ما ظنک یا ابا بکر بسنین اللہ ثالثہما۔ ابو بکر فرماندے نے آقا جی انہاں کافراں نے اگر اپنے نیچے دیکھ لیا، قدماں دی طرف دیکھ لیا، اسی نظر آ جاواں گے، پکڑے جاواں گے۔ میرے آقا نے کی فرمایا؟ جاؤ اے کلمہ صحیح بخاری کے اندر موجود ہے، کسی پیغمبر نے اپنے کسی صحابی واسطے بھی اے کلمہ ارشاد نہیں فرمایا جڑا اعزاز اللہ پاک نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عطا فرمایا ہے۔ فرمایا یا ابا بکر ما ظنک بسنین اللہ ثالثہما، تیرا کی خیال ہے انہاں دو لوگوں کے بارے جنہاں دے نام تیسرا رب موجود ہوئے؟ اللہ دے نبی نے فرمایا میں ابو بکر، میں اور تو، اور غار کے اندر اللہ بھی موجود ہے، اس کی طاقت اور قدرت بھی موجود ہے۔ ایسا کلمہ کسی پیغمبر نے اپنے کسی صحابی واسطے ارشاد نہیں فرمایا، اور اس کی تصدیق واسطے اللہ پاک نے آسمان کو قرآن بھی نازل فرمایا اور فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ آنا دوستان انہاں ہجرت دے سفرانا کچھ ترجمہ اس طرح کر لئیے۔ میرے آقا آکے ابو بکر نو آندے نے کر یار صدیق تیاری ساڑی ازلا تو
साड़ी अज़ला तो यारी। आका अलैहिस्सलाम अबू बकर दी गोद दे अंदर सर रख के लेटे ने। अबू बकर दी एड़ी दे उत्ते काले नाग ने डंग मार दिता। अखां चों आंसू आंदे ने, चेहरे मुस्तफा ते गिरदे ने। कैसा प्यारा मंजर होएगा, कायनात दा सरदार अबू बकर दी चोली दे अंदर लेटे हैं, अखां बंद ने, नींद दे अंदर ने। अबू बकर ने अपने जिस्म से हरकत नहीं आने दी कि मेरे आका की नींद खराब ना हो जाए। ऐसा मोहब्बत का अंदाज लेके तेरे आना दुनिया देखते नहीं मिलेगा। कि आका अलैहिस्सलाम ने देखा अबू बकर दिया अखां चों आंसू ने। डंग खावे जहर पुचावे पर पैर सुराख तो ना चावे। है नींद हुजूर ते तारी साड़ी अज़ला तो यारी। आका फरमांदे ने ओ यार अबू बकर खैर रो क्यों नहीं आए? ते अबू बकर रोंदियां रोंदियां जवाब दिंदे ने, हर मुश्किल सिर ते जासा मैं लगियां तोड़ निभासा। हर मुश्किल सिर ते जासा मैं लगियां तोड़ निभासा। मैं सदके लख लख वारी साड़ी अज़ला तो यारी। दिन रात आवार दमंजर मेरी गोद नबी दा बिस्तर। ना भुल सा उमर सारी साड़ी अज़ला तो यारी। की असदुल्ला करे बयाने पया दसदा खुद कुराने। की असदुल्ला करे बयाने पया दसदा खुद कुराने। सदीक दी कर गुजर गुजारी साड़ी अज़ला तो यारी। ऐने हज़रत अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला अन्हु जेड़े आका अलैहिस्सलाम तो बाद अंबिया तो बाद दुनिया के सब तो अजीम तरीन इंसान ने। अज का दिन 12 जुमातुल आखिर 13 हिजरी के अंदर बरोज सोमवार वाले दिन अल्लाह के हबीब पैगंबर दे प्यारे साथी अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु इस दुनिया को छड़ के आका दे